جہانگیر ترین دی سیاسی پچ تے فاسٹ بولنگ، کر لئے نیں کئی کھلاڑی شکار۔ شاہ محمود قریشی the formula ہویا ناکام، عمران خان منن نوں نہ ہوئے تیار۔ فارمیشن کمانڈر کانفرنس، پاک فوج متحد، سانحہ 9 مئی دے ذمہ داراں نوں نشان عبرت بنان دا کر دتا اعلان۔ آصف علی زرداری دا تخت لاہور تے قبضے the mission, known league تے عمران خان نوں دتی وڈی چوٹ۔ عمران خان دی مشکلات ہوئیاں نہ گھٹ، بن گئے دو ہور پرچے۔ ایہہ نیں اوہ خبراں جنہاں دے اتے اسیں اس ولاگ دے وچ تہاڈے نال اپنے وچار سانجھے کراں گے۔ میں واں پاکستان دی راجدھانی اسلام آباد توں باؤ حسن الرحمان جاٹ تے تسیں ویکھ رہے ہو پنجابی نیوز۔ سب توں پہلے اسیں گل کر لینے آں فارمیشن کمانڈر کانفرنس دی۔ آرمی چیف جنرل عاصم منیر دی زیر صدارت فارمیشن کمانڈر کانفرنس ہوئی اے، جس دے وچ جیہڑا اے کور کمانڈرز، پرنسپل سٹاف اور پاک فوج دے تمام فارمیشن کمانڈرز نے شرکت کیتی اے۔ I S P are the جانب توں جاری بیان دے مطابق کانفرنس دے وچ سانحہ 9 مئی دی شدید مذمت کیتی گئی اے تے شرکا نوں جیہڑا دسیا گیا اے کہ جیہڑے سانحہ 9 مئی دے ماسٹر مائنڈ the جیہڑا پتہ لا لیا اے کہ سانحہ 9 مئی دے پچھے کون کون سی تے ایہناں دے خلاف جیہڑے نیں اوہ ناقابل تردید شواہد اکٹھے کر لتے گئے نیں تے ایہناں نوں نشان عبرت بنان واسطے آرمی ایکٹ تے آفیشل سیکرٹ ایکٹ دے تحت جیہڑا ایہناں دے خلاف مقدمات چلائے جان گے۔ تے جیہدے وچ آرمی چیف جنرل عاصم منیر نے دسیا اے کہ پاک فوج دے خلاف جیہڑے نیں اوہ تمام منصوبے ناکام بنا دتے جان گے، جیہڑے انسانی حقوق دی خلاف ورزی روکن واسطے بے بنیاد الزامات لگا کے عوام نوں گمراہ کیتا جا رہیا اے۔ تے اگر ویکھیا جاوے کہ سانحہ 9 مئی دے حوالے دے نال سیاسی جماعت دے سربراہ نے 9 مئی دے حوالے دے نال جیہڑا اے پلاننگ کیتی سی، اوہناں دے خلاف جیہڑی تحقیقات ہوئیاں نیں، جس دے جیہڑے شواہد جیہڑے اکٹھے کر لئے گئے نیں، آن والے دناں دے وچ اوہ شواہد جیہڑے قوم دے سامنے رکھے جان گے تے ایہہ دسیا جائے گا کہ کیہڑے کیہڑے لیڈر جیہڑے نیں اوہ عوام نوں جیہڑا اے اوہناں نے کور کمانڈر لاہور ہووے یا فیر جی ایچ کیو ہووے تے اوتھے عوام نوں لے کے آئے تے آرمی تنصیبات دے اتے حملہ کیتا اے تے توڑ پھوڑ کر کے جیہڑا اے اوتھے نقصان پہنچایا اے۔ شاہ محمود قریشی دی اڈیالہ جیل توں رہائی توں بعد جیہڑا اے چیئرمین پی ٹی I Imran Khan دے نال پہلی ملاقات ہوئی اے۔ شاہ محمود قریشی نے اہم شخصیات دا جیہڑا پیغام اے اوہ خان صاحب نوں پہنچایا اے تے شاہ محمود قریشی جیہڑے نیں اوہ میڈیا دے نال گل کرن توں بغیر ہی جیہڑا اے زمان پارک توں روانہ ہو گئے نیں۔ تے اس توں ایہی لگ رہیا اے کہ شاہ محمود قریشی جیہڑے نیں اپنے مشن دے وچ ناکام ہوئے نیں، کیونکہ ذرائع ایہہ دس رہے نیں کہ شاہ محمود قریشی نے عمران خان نوں اہم شخصیات دا جیہڑا پیغام پہنچایا اے، اوہدے وچ ایہہ دسیا اے کہ خان صاحب، جیہڑا اے دو ہی آپشن نیں تہاڈے کول کہ تسیں یا تاں خاموشی اختیار کر لو یا فیر جیہڑا اے کہ مائنس ہو جاؤ۔ تے اگر وقتی طور تے تسیں خاموشی اختیار کردے ہو تے ایہہ تہاڈے واسطے جیہڑا اے ایہہ سب توں بہترین اقدام ہوئے گا۔ اگر تسیں خاموشی اختیار نہیں کرو گے، فیر آن والے جیہڑے دن نیں اوہ تہاڈے واسطے مزید سخت ہون گے۔ تے اوہناں نے ایہہ وی عمران خان صاحب نوں دسیا اے کہ اگر اوہ تحریک انصاف دی جیہڑا چیئرمین شپ چھڈ دیندے نیں تے مائنس ہو کے جیہڑا اے تے اوہ جیہڑا اے کچھ ٹائم گزار لیندے نیں، جدوں حالات ٹھیک ہون گے تے دوبارہ جیہڑا پارٹی نوں ٹیک اوور کر لین گے۔ مگر خان صاحب نے جیہڑا اے ایہہ چیزاں جیہڑا منن توں انکار کر دتا اے تے خان صاحب جیہڑے نیں اپنے بیانیہ دے اتے ڈٹے نیں، کیونکہ اوہناں دے نزدیک کہ جیہڑا اوہناں دا بیانیہ اے اوہی اوہناں نوں اس ٹائم جیہڑا طاقت پہنچا رہیا اے۔ جہانگیر ترین نے نئی پارٹی بنان دا جیہڑا اعلان کر دتا اے تے اس دی جیہڑی پارٹی دا نام وی جیہڑا اے سامنے آ گیا اے۔ استحکام پاکستان پارٹی دے ناں توں جیہڑا اے اوہ سیاسی میدان دے وچ ہلچل مچان واسطے تیار نیں۔ کل جیہڑا اے لاہور دے وچ سینئر سیاستدان علیم خان دے گھر جیہڑا اے سیاسی رہنماواں دا اک اجلاس ہویا اے، جس دے وچ کم و بیش کچھ 100 دے قریب جیہڑے سیاستدان جنہاں نے پاکستان تحریک انصاف نوں خیر باد کہیا اے، اوہناں نے جا کے جیہڑا اے جہانگیر ترین دی چھتری دے تھلے جیہڑا اے پناہ لئی اے، جنہاں دے وچ پنجاب دے تے سندھ دے کافی جیہڑے تعداد دے وچ لوک جیہڑے نیں ایہہ شرکت کیتی اے۔ ہن وڈا سوال صرف ایہہ اے کہ جدوں ملک دے وچ 13 جماعتاں مل کے حکومت کر رہیاں نیں تے تے عوام دے حالات بہتر نہیں ہو رہے، ملک دے حالات بہتر نہیں ہو رہے، تے کی ایہہ 14ویں جیہڑی پارٹی جیہڑی بنن جا رہی اے، ایہہ مل کے جیہڑا ملک تے قوم دی تقدیر بدلن دے وچ کامیاب ہو جان گے؟ کیونکہ عوام دے نزدیک ایہہ اوہ سارے لوک نیں جیہڑے ناکام کھلاڑی نیں تے مختلف پارٹیاں دا سہارا لے کے اقتدار دے وچ آندے نیں، اپنے مفادات حاصل کردے نیں۔ تے اگر تسی سارے ایہناں دے حلقیاں دے وچ جاؤ تے ویکھو، اوتھوں دے لوک جیہڑے نیں اج وی جیہڑا اے پرانے زمانے دے وچ رہ رہے نیں تے اوہناں دے حلقیاں دے وچ جیہڑا اے ایس ٹائم we جیہڑا اے نا بنیادی سہولیات میسر نہیں ہے۔ مفاہمت دے بادشاہ سابق صدر آصف علی زرداری نے اج اک وڈا مطالبہ کیتا اے تے حکومت نوں دسیا اے کہ جی پہلے جیہڑا لوکاں نوں امیر کرو تے فیر اوہناں دے اتے ٹیکس لگاؤ۔ Pakistan Chamber of Commerce and Industry دی تقریب نال خطاب کردیاں ہویاں سابق صدر آصف علی زرداری دا ایہہ کہنا سی کہ جی اوہناں نے جیہڑا اپنی زندگی دا زیادہ عرصہ جیہڑا اے جیل دے وچ گزاریا اے تے جیل دے وچ رہ کے جیہڑا اوہناں نے کافی مطالعہ کیتا اے تے اوہناں نے پاکستان دے حالات دا باغور جائزہ لیا اے۔ تے اک گل جیہڑی مننی پئے گی، آصف علی زرداری جیہڑے نیں ہمیشہ لمبی سوچدے نیں، آؤن والے وقت دی سوچدے نیں تے اوہناں نے اگر کوئی پلاننگ بنائی اے تے لازمی اوہدے وچ اوہ کامیاب ہون گے، کیونکہ اس توں پہلے وی چند جیہڑیاں مثالاں موجود نیں کہ آصف علی زرداری جو جو کہندے رہے نیں، اوہ تقریباً کردے رہے نیں۔ دیکھیا ہوئے گا کہ رجیم چینج ہون توں پہلے جیہڑا اے آصف علی زرداری نے دسیا سی کہ جس ٹائم کہ ایہہ حکومت جیہڑی اے، ایہنوں سانوں سٹن دی ضرورت نہیں اے، ایہہ حکومت جیہڑی اے آپے اپنے وزن دے نال جیہڑی ڈگ پئے گی۔ تے اسے طرح ہی ہویا کہ پاکستان تحریک انصاف دی جیہڑی حکومت اے، اوہ اپنی مدت پوری کرن توں بغیر ہی جیہڑا اے اوہ ختم ہو گئی۔ اک پارٹی دے ہتھ بنھ کے ملک دے وچ کس طرح جیہڑے حکمران جیہڑا جمہوریت دا راگ الپا رہے نیں۔ آئین دے منافی کم آئین دے توڑن دے مترادف اے۔ لولھے لنگڑے الیکشن ہی ہون، مگر جیہڑا اوہ الیکشن کروا دتے جان تاکہ عوام نوں اوہناں دا حق مل سکے۔ اس دے نال ہی باؤ حسن الرحمان جاٹ نوں اجازت دو تے ویکھدے رہو ساڈا یوٹیوب چینل پنجابی نیوز تے ساڈے چینل نوں لائک کرو تے سبسکرائب کرو تے ویڈیوز نوں شیئر کرو تے کمنٹ سیکشن دے وچ جا کے اپنی رائے دا اظہار کرنا نہ بھلیو۔ اللہ نگہبان۔